او ہیلو، کی راتی پانی لائی رکھیا ای؟ او کی ہے؟ اٹھ کے بہہ جا، کس ٹائم دا ستا ہویا، راتی کون ستا؟ تے سوان دا کیہڑا اعتراض ہے؟ سوان دا کیہڑا اعتراض ہے؟ نہیں، سوان نال تینوں کی ہے؟ ہن تاں تینوں بہوں نیندر آ۔ اے تیرے پیکیاں دی منجی نہیں، اے میری۔ کال بند ہوندی ہووے تاں۔ کیہدے نال کال کرنا؟ مینوں کی پتہ؟ جاندی کر، خدا دے نال۔ دس، تے او نجمہ نوں کی آہندا رہیا، توں تاں پتلی ہے تے انج ہے تے آؤ ہے، ہیں؟ کیوں آہندا رہیا ہے؟ ہن تینوں پتلیاں چنگیاں لگن لگ گئے، اگے کوئی نہ پتہ۔ پہلے کر لینا تاں بعد وچ پتہ لگنا بھئی کتھوں کیویں ہے۔ آدم تھوڑا دھک، تھوڑا دھک کو۔ ایں پیکیاں تے کھادا ہی کدی نہ، یا آئی ہے تے شروع ہو گئی، ایتھے کھا کھا کے برانڈ بنی پئی۔ شرم تینوں آمدی، شرم تینوں آمدی۔ اپنے ول کدی ویکھیا ہی سہی، بھلا میں تیرے نال رلدی ہاں۔ ایہو ہی تاں مصیبت ہے۔ نال ٹرے ہوئے بندے نوں ایں لگدی جویں مجھ ٹری آمدی نال۔ مینوں ہی شرم آندا جس ٹائم نال ٹردا جاندا ہووے۔ ہور کوئی خصم کر لینا آئی ہا، ہے نا؟ جے میں نہ چنگا لگدا۔ توں جو کریندا ودا ہے ہن۔ کی کریندا ودا؟ میں تے کوئی نہیں ضرورت ہور کرن دی۔ کرنا ہوندا تے پہلے کر لواں۔ نہیں تے میں کیتا کی ہے؟ جیہڑی پتلی تینوں چنگی لگدی، ایڈی ساری او ساری ہے، بھاویں چا کے نہیں وگا چھڈی وے۔ میں اوہدی گل نہیں کیتی، میں اونج آکھیا سمارٹ بندہ ہووے، نال چھوہر آمدی پئی ہووے، پتلی پتنگ سوہنی لگدی ہے۔ ہائے ہائے، سوہنی لگے۔ بھئی کولر نال گلاس ٹنگے ہویا سوہنا لگے، ہیں؟ خدا دے ناں تے۔ آئے ویکھ، ایں لگدا پہلوان نال اوہدا چیلا ودھ ہویا، تیرے نال ٹرا۔ چنگا ہے، میں نہ کوئی لڑ تاں نہیں نہ سکدا، پتہ ہی نہ بھئی اک ہی لگی تاں بڑی ہے۔ تے تینوں میں لڑاون کان لے آمدا ہاں؟ تے اس کتے دی لڑائی لڑاونی میں؟ خدا دا واسطہ ہے۔ اس لے کوئی نہ سی پتا بھئی موٹی ہے، اس ٹائم تاں بھئی میں ادا کرنی شادی، نہیں تے میں مر جاونا تے میں انج کرنا۔ تے ہن پتلیاں چنگیاں لگن لگ گئیاں نو۔ ہن پانی وگدا کسے ہور نوں ویکھ کے۔ پچھے ڈاکٹر کول وکھایا تے اس آکھیا اس ویلے تیرا دماغ خراب ہویا ہویا، ہن میں ٹھیک ہاں تے یا پتہ لگا ہے بھئی توں ہے تے ہن تے سر نوں پی، ہن کی آنی؟ میں؟ او تیرے نالوں کسری ہے، بھج بھج کے کم کریندی۔ کی آکھے، میرے نالوں او کسری ہے؟ ہیں؟ اے دس، توں ہک کم کر لے، میں ہٹ کے ساہ چڑھ جاندے۔ تے مڑ کسری نوں بابا، میں اس ٹائم میں چنگی لگدی ہاں تے ہن او چنگی لگدی ہے۔ او میں اے گل نہیں کیتی۔ میرے کول نا اوندا ناں لیو نا، میں تیری زبان وڈھ کے باہر سٹ چھڈنی ہے۔ تے کیوں؟ اس تیرے بندے مارے ہوئے نو۔ تے او تینوں چنگی کیوں لگدی ہے؟ اوندے چ کی ہے؟ دس۔ پرسوں ڈھول تے گیوم، اوتھے او کھیڈی ہے نجو۔ ہائے، ہائے، ہائے۔ جویں اس تریس ماری تے بھنگڑا ماریا، ہر بندے تاڑی ماری۔ ہاں، بندے نے نچ کے وکھائندی تاں واسطے۔ آ سانیاں چ نچدی پئی آ تے میں اونج پانی پیویندا ودام۔ پانی پیویندا ودام۔ برانڈ چاہیدا۔ میں مڑ وگ جانی ہے، تانوں ایتھے گل۔ کدے وگ جانا ای؟ میں اپنے ماں پیو تے وگ جانی۔ اللہ دی قسم ہے۔ توں خوش ہوندا پیا؟ تے ہور میں روواں؟ میں کوئی نہیں جاونا۔ ہن توں لیا ہن ایتھے۔ او تیرا ابا پیا آندا، میری طبیعت خراب رہندی ہے۔ وگ جاویں آ چار دن۔ بھاویں جو مرضی ہو جاوے، میں کوئی نہیں جاونا۔ اماں دا پتہ کر آ۔ میرے سامنے اونوں لیا تے مڑ میں اونوں دسیساں۔ کتھے؟ جنڈیاں چ پٹ پٹ کے ماریا نا، پتہ لگسی۔ میری گل سن، نفیس بندے ن۔ او لڑن والے ہن۔ کیڈا سوہنا ڈنگا داندی صبح میں سوہنا کیڈا لگدا سی۔ ہاں، معلوم دا کتلیاں جمیاں ہوئیاں اس سوں۔ تینوں تے ایویں ہی لگنا۔ اچھا اٹھی۔ میرے کو کم نہ آکھی۔ اسے نوں آکھ۔ سر چ نوں پائی جاندی کم۔ اسے نوں آکھ جا کے۔ آلس دی ماری ہوئی نہ وچ نے مجھ تلاں چ وڑ جاندی۔ سمدی پئی ہوں اندر جا کے۔ ہاں، اے ہن مجھ تلاں چ وڑ گئی، اے ہن نہیں نکلنی۔ گاں لینی آ کوئی۔ تھوڑا پانی چ نہ وڑدی نا۔ ایہدے ویکھ لا، ہر بلا انہاں کھنڈا کے رکھی ہوئی ہوندی، کوئی چیز سر دی کوئی نہیں ہوندی۔ ماہ نور ہو؟ ہاں جی۔ تالا کیوں مارے ہوئے؟ لائٹاں تے تیریاں ہن پئیاں، ویکھ لا بھئی کیوں مارے ہوئے آ۔ وجہ؟ وجہ؟ اپنا ستھر گھتی کھلوتی، چابی کداں کھڑی گئی ہے؟ ہوئے ہوئے۔ تے دسو، چاچا سکندر آیا، دے گیا پیسے؟ آپے جا تے لے لا، مینوں تاں کوئی نہیں، میں تینوں آکھیا سی توں دے، میں تے کوئی نہیں ہوں گئی تے نہ او آیا ای۔ اس ویلے نا اس مینوں آکھیا بھئی میں تارنا ہے پترا بل، تے میرے کول ودے آن تے میں دے چھڈے، تے ہن اونوں آکھ بھئی چاچا اساں وی بل تارنا تے سانوں پیسے دے۔ چاچے نوں دتے آئی ہے نا آپ، چاچے نال کوئی لالچ ہوسی ہے نا، چاچے نوں آپ دتے آ نہیں تے لگا ون چاچے کولوں منگ لا۔ میں کوئی نہیں اوہدے کولوں منگ لے، جویں دیندا نا اوویں منگ لے کر اس کولوں۔ اج میں تینوں اک گل دساں؟ ہاں۔ جیہڑے میاں بیوی ہوندے نا، اے ہوندی ہے گڈی دے پہیاں دی مثال، ہک دوئے نال انہاں دا پیار محبت ہووے تے اللہ پاک خوش ہوندا۔ اے گلاں توں سمجھائی نہ مینوں۔ تے توں کیوں ہر ویلے میرے نال یار بڑی تے پیتی ہوئی ہونی؟ ہاں تے صحیح آنی آں، دکھاوے دا پیار نہ کیتا کر، میری سوانی تے میری سوانی۔ اگے پچھے سوانی کوئی نہیں ہے تے بس جلے آ روٹی کھاون آ گیا، گھر کپڑے دھوتے۔ اے تے مینوں اے دس، ایہہ روزانہ توں وکیلاں ریت پائے ہوندے نیں، معلوم ہوندا کہ نہ جج لگا ہویا، جیہڑیاں کوٹ شوٹ تے چٹے سوٹ پا کے نکلنا۔ جدوں بندہ اپنے گھر چوں باہر جاندا ہے نا، پنڈ والے وی ویکھ کے خوش ہوندے نیں کہ یار میاں بیوی اک دوئے نال بڑے کلوز ہن، ہر وقت اینوں کپڑا شپڑا دھو کے دیندی ہے تے باہو بنایا ہوندا۔ میری گل سن۔ اچھا، ہک منٹ۔ میں نکلنا پنڈ لوں تے جتھے جانا عزت نال لوگ ملدے نیں۔ کلیاں جانا ہے عزت نال، کداں بازار تک ہی میرے نال گئی ہیں؟ ہیں؟ او سواݨی مرد تے ٹر کے کداں کم ہی جان لگے جاندے، توں کداں نال لے کے ٹریا؟ تینوں ڈر ہوندا دنیا داری دا۔ او دنیا داری دا ڈر نہیں ہوندا۔ صرف انہاں دی اکھاں دے اُتے مٹی یا پٹی بدھی ونی۔ او نہیں یار، دنیا داری دا نہیں رولا ہوندا۔ میں شروع لا انجے ہاں۔ تینوں پتہ ہے بھئی میری شادی کوئی نہ ہوئی تے میں پہلے ایہہ گلاں کیتیاں ہاں۔ پہلے تاں بڑیاں خوشامداں ہوندیاں ہن۔ کیوں یار، کسے ویلے پیار نال وی بول لیا کر۔ ہر ویلے معلوم ہوندا میں گھر نہیں، میں تھانے وڑیا آں۔ او توں ویکھیا کر، طاہرہ تے واجد دا پیار ویکھ لا، ہک دوئے دے انہاں سوئی طرح ہن، سوئی طرح، جویں سوئی دے وچوں دھاگا گزردا۔ جیہڑا واجد ہے نا، اوہدے نال پیار۔ ہن تاں میں آہنا بھئی وٹا لواں سماݨی او کسرا۔ میں تاں تینوں دینا واجد نوں تے طاہرہ لینا میں۔ تے لے لا، میں مزمل تے نجو نوں ویکھ لا۔ میں تاں اگے آکھ میں جس ویلے گھر آیا، اس ویلے میرے سر اتنا کیری دا ببر توں سماݨی پھٹ چھڈیا۔ اگے آکھ رکھی ودیاں واجد تے۔ رکھی ونی ہے تے جا مڑ کر لا۔ ٹھیک ہے، میں لگی ویسے کر لئی۔ کھلوندی نہیں بھئی مٹھوں۔ ہاں۔ تیری کاوڑ نہیں لہندی میرے اُتے۔ سر نہ کھادا کر میرا۔ خوشامدی جائی دا منہ چوپڑا ادا ہی ویکھ۔ حقہ چا لیا، حقہ۔ حقہ بکھائے تے چا لیا۔ حقہ بکھا کے تینوں دیواں۔ ساری رات تو سمن نہیں دیندا، کھگدا رہ ویندا تے تینوں حقہ بکھا کے دیواں۔ وچ مرچاں نہ سٹ کے لایا واں حقے چ۔ تیری زبان ہے، مرچاں تھوڑیاں جیہڑیاں حقے چ سڑنیاں نیں۔ تیری زبان ہے تے کوئی کھنڈ والی لے کے آ، جیہڑی تینوں مٹھا مٹھا کر کے لٹے۔ میں تاں زبان دی ہوئی ہوں کھوری، ہور تاں مینوں تیرے نال کوئی نہیں مطلب۔ تیری پسندیدہ گانا سناواں؟ مڑ خوش ہو جا۔ توں سنا 70 والا تے جھاڑو ویندا پیا ہے۔ توں جد رس کے گئی آئی نا، 6 مہینے میں کوئی نہ رسی۔ میں بھرا دی شادی آئی تے گئی ہوئی ہم۔ توں آئی رسن والا گانا سنا تے آئی تینوں جاندیاں ویکھ۔ توں پریشان نہ ہو، رس کے گئی ہم۔ پیار نال ہی بول لیا کر۔ میں کوئی نہ رسی۔ نواں گانا اک آیا، میں تینوں سناواں۔ سناواں؟ سنا۔ غیراں دے آکھے لگ کے ڈھولا سانوں چھوڑ آیا ہے، غیراں دے آکھے لگ کے ڈھولا سانوں چھوڑ آیا ہے۔ جس دل چ توں اے وسدا، جس دل چ توں اے وسدا، اس دل نوں تروڑ آیا ہے۔ غیراں دے آکھے لگ کے ڈھولا سانوں چھوڑ آیا۔ ہن میرے پسندیدہ گانا سنا چا اک۔ اساں یار تینوں رکھیا سجرے گلاب وانگوں، توں سانوں لڑ گیا ہے کچی شراب وانگوں۔ ہن توں دس بھئی تیری پسند دا کیہڑا گانا؟ جانی والا سنا۔ جانی اوئے۔ سنا۔ ہن مر گئی کوئی، ہن مر گیا، ہن کوئی مر گیا۔ سنا ہن جانی اوئے، ساڈا پیار بھلا کے مل پردیس لے آئی۔ جانی اوئے، ساڈا پیار بھلا کے مل پردیس لے آئی۔ اے میری پسند ہے۔ مینوں ایہو جیہے گانے چنگے لگدے۔ اللہ ٹھیک ہے، میں چاچے کول پیسے دا پتہ کیتی آواں۔ ادھ چ کیوں چھوڑے؟ اگلا بول ہی آکھیا نا۔ ایہو کجھ ہوندا ہے۔ ادھے ادھ۔ سوہنی ڈھولی ہاں، پٹولی۔ ادھے ڈھولی پٹولی، بندیاں دے سامنے ڈھولی پٹولی کوئی نہ، کلیاں بہہ کے ڈھولی پٹولی۔ کلا پیار ہووے یا بندیاں دے سامنے ہووے۔ چپ کر وے۔ چلو ٹھیک ہے۔ چل پوے تینوں۔ مگروں لویں توں۔ اکھے ماں آکھی، اکھے، غیراں دے آکھے لگ کے، غیراں دے آکھے لگ کے میرے منہ چ سننا کجھ۔ آ بھراوا، تینوں کی دساں، یقین من جا، طاہرو نال پرنیتو ہوندم نا، پٹھے اس پاونے آنی، کپڑے اس میرے دھو کے رکھنے آنی، اینج اس سوار کے رکھنا آ مینوں، جویں پیراں نہیں بندہ پیراں دے اگے پچھے ہوندا، اینج اس میرا کرنا آ۔ میری بیگم اے، پئی رہندی اے، پتہ نہیں نو ست دی ماری ہوئی نوں کی رول اے۔ او یار، کی دساں تینوں، او بس اودوں پتہ نہیں عقل میرا کدے آیا جدوں میں آکھ بیٹھا بھئی میں نجو نہ پرنینا۔ اچھا، ہاں، تساں کھوتیاں دے لائق تے تانوں رناں ٹھیک گئیاں۔ کی آہدا بیٹھا ہے؟ نہیں، کی آہدا بیٹھا ہے؟ او فون میں کیہڑا دیہاڑا ہی تے مینوں لے بیٹھا موں۔ نہیں، اس آکھیا بھئی تہاڈی جوڑی سوہنی لگدی، میں تاں او گل کردا پیا۔ جوڑی سوہنی لگدی، ہیں؟ میں سندی نہیں کھلوتی، ساریاں گلاں تیریاں سنیاں۔ اے اپنی رناں دی بہہ کے لوکاں دے اگوں گلے کریندے ہو؟ گلے کوئی نہیں کریندے، بندہ وے، توں ویکھے نا، طاہرو ہوندی۔ ادھر وے، اریڑے وی، اریڑے وی، اتھے گاں وی۔ اچھا، اریڑے ہوویں۔ اے آ وے، جس ویکھنا اس آکھنا پیو دھی ٹرے جاندے۔ ایمان دی کریں، جے رتی لئی ودی ہے تاں۔ طاہرو میرے موڈھے نال ٹردی ودی ہوندی۔ پہلے سن لویں، ماریں نہ۔ پہلے سن لویں۔ طاہرو میرے موڈھے نال ٹردی جا، انہاں آکھنا، "ویکھیں نا کیڈی سوہنی جوڑی اے۔" ٹھیک اے۔ میں او بس تے بڈھی لینا اے، موٹی لینا اے۔ اوئے، نہیں، نہیں، اللہ دی سونہہ نہیں۔ عمر جئی مل گئی اے تینوں سوانی تے توں کھلو کے آکڑاں کریندا کھڑا۔ ایہو گل، ایہہ گل ہوندی تساں رناں دی۔ پرائی پلیٹ اے نا، لڈو ہمیشہ وڈا لگدا اے۔ اپنی سوانی نوں عزت نہیں دیونی، باہر دی سوانیاں نوں عزت تساں دیونی ہوندی اے۔ سوانی عزت دیوے تے سوانی نوں عزت دیویے۔ ہاں، بڑی توں مینوں دیندا کھلوتا ایں جیہڑی میں تینوں عزت دیواں۔ توں مینوں ایہہ دس، توں واجد تے طاہرو دا پیار چیک کر، توں تلو تے ماہنور دا پیار چیک کر۔ اچھا۔ تلو جس ٹائم ٹریا جاندا ہووے نا، چٹا سوٹ اس پایا ہوندا، اتے اس کوٹ پایا ہوندا، ایڈا سوہنا لگدا ہوندا۔ میں ایدوں ویکھ، حالت ویکھ، آہ ویکھ، آہ داغ لگا۔ او وی تیرے ورگا ٹھرکی، تیرے ورگا ٹھرکی او وی۔ اوہدی جیہڑی گھر عزت ہوندی اے، مینوں پتہ اے۔ ٹھرکی تاں ہے، سوانی کر کے نہیں سو دیندی، کپڑے دھو کے دیندی سو، گھر دا سارا کریندی اے۔ توں بھانڈے میں توں تیرا علاج اے۔ توں بہہ کے میرے سامنے پرائیاں چھوریاں دی کرینا بہہ کے۔ میں ایتھے بیٹھا، میری کنڈ مگر توں کھلوتی ہوئی ایں۔ کنڈ مگر کھلوتی، تعریفاں تاں میرے سامنے نہیں کرینا کھلوتا طاہرو دیاں۔ لالا چپ کر، چپ کر۔ او نا، او ماسی آمدی پئی موندا، او آکھسی ویکھ سوانی۔ ماسی آمدی پئی اے۔ چپ، چپ، اللہ دا ناں، اللہ دا ناں۔ اللہ دا ناں، جاندی پئی آں میں، آ جاویں اگاں گھر۔ اللہ دا ناں اے۔ مصیبت توں چکا چھٹا۔ کدے؟ واجد ہو؟ تیری بہن نوں ماریا اے؟ ہائے، کاش تسی مینوں دے چھڈو آ۔ توں اپنی بہن ہو، مینوں دے چھڈے آ۔ میں اونوں پھلاں دے ہار پواواں اموں، اونوں تلیاں تے چا کے لئی وتاں اموں۔ اس کڑوے نوں تساں کدے دے چھڈی؟ دل تاں کردا پیا بھئی ایہہ واجو نوں جا کے نا میں قتل کر چھڈاں۔ پر ہن لے جا، لے جا، ٹائم نال لے جا۔ ایہہ لے جا، مڑ مینوں فون کریں، میری روٹی پکاویں توں، میں روٹی کھاون آساں اکلا۔ ہاں، اوکے کا، ٹھیک اے، جا۔ میں حاضر ہاں، میں تیرے نال ہاں۔ رل کے کٹساں گے اونوں۔ بس اوکے کر۔ بس ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اے گونگیا، کدی رسا کے لے وی جاویں تے میں تیرے مگر ویکھ آمدا۔ یا اللہ، طاہرو میری جھولی پا۔ پتہ نہیں کپڑے کدے رکھے اس چا۔ جینوں ویہنا اوہے ملوٹے نے، جینوں ویہنا اوہے ملوٹے نے۔ ہنورو۔ ہاں جی۔ او اتاں اٹھی ویہنا، کڑمیاں طرح دوپہرے وی ستی ہوئی ایں، راتی وی ستی ہوئی ایں، دھمی نال ویہنا تاں ستی ہوئی ایں۔ اوئے، ہور کیا کیتا کراں؟ ہن کی ہوئے؟ سر چ پیڑ اے۔ تے ویلے نال سائیں مر گئی کر۔ ٹی وی نوں جو ویہدی رہنی اے تے مڑ سر نوں پیڑ تے چڑھنا ہی ہوندا۔ تے توں ہی میرے نال کوئی نہیں ویندا۔ تے میں ایہہ تاں کدی نوں آکھیا بھئی اٹھی، آہندے ہوندے نے جیہڑا بختاں والا بندہ ہوندا، اونوں دینہہ نوں نیندر ہی نہیں آندی۔ صحیح گل اے، تے جیہڑا بندہ تھک جاوے، اونوں نیندر نہیں آندی۔ ہاں۔ بھئی دھمی نال اٹھینی آں، ناشتہ بنا، گھر دا کم کر، بھانڈے دھو۔ تے کوئی نیک کرینی ایں، سوانیاں دا کم ہوندا اے، کم گھر دے وچ کرنے۔ تے دوئی گل اے کہ اج شہر جاویں تے برش لے کے آویں، کپڑیاں دا ڈھگ لگا پیا، میرے کول دھوپدے ہی نہیں، ہتھاں نال مل مل تے میرے ہتھاں دی تباہی پٹی ویندی اے۔ برش لے کے آن تے تیرے کپڑے میں تاں تینوں دھو کے ہی نہیں دیونے، سوانیاں دا کم ہوندا اے، انہاں دھوونے ہوندے۔ کداں تاں راضی ہو چاہ توں کھلو جا یار، مہربانی کر، چاہ پیوا پیوا کے میرا رنگ ہی کتھ کالا کر چھڈے۔ تے میرے نوں کی اے؟ تیرا قدرتی پہلے دن توں کالا اے پیا رنگ۔ چاہ نال ہی بھلا کالا ہوندا؟ تیری اج گل سندی پئی آں۔ اج نا۔ ہاں۔ بڑا دکھ لگا ای مینوں۔ کیوں؟ لگیا آمدا بازار دے وچ۔ ہاں۔ تے او اک ملویر آ میری، اونوں میں بڑا چاہندا ہاں، اوہدے نال پرنیونا چاہندا ہاں۔ تے اونوں میں سائیں نال ڈٹھا ہے نا، تے میرا اک خون کھولیا، میں کہیا ویکھ لا بندیاں دیاں قسمتاں، جیہڑے کئی نہ ہن کسے کھاتے دے، او ساڈے گل پے گئے، تے جیہڑے ول آن او اگاں لگے گئے۔ میں جس لے طاہرو نوں ویہنا نا، تے نجمہ نوں، یقین کر دل سڑدا، میں نا کیہڑا ویلا ہوندا تے دیا ایہو جیہا ساڈا وی کوئی سین بندا۔ میرے مامے دا پتر ہے نا، او اج باہر گیا بیٹھا ہے۔ اتھے کماندا پیا نا، کروڑاں دے حساب کماندا پیا۔ میں آپ تیرے نال پرنی کے پچھتاندی ودی آں۔ جیہڑے سکھ توں مینوں دتی بیٹھا، روڑی تے بوائی بیٹھا ہے نا۔ فلانی پسند آئی تے فلانی، تے پرنی لویں آ۔ میں تینوں منت کیتی آئی، رشتہ تہاڈے دلوں آیا کہ میں تیرے دا رشتہ گھلیا؟ تے توں او مامے ول پرنی جاویں ہا۔ میں پرنی لواں ہا۔ ہاں، توں مامے ول پرنی جاویں، میں تے میرا تاں دماغ ہی پھٹن نوں کاہلا ہویا کھلا۔ میں آہنی آں پھٹ جاوے، تیرے دماغ دے ترے چار ٹوٹے ہو جاون۔ یقین کر، پورے تھیں دے وچ نا، اگر کوئی کڑما ہے نا، تے میں آں جیہڑا میں تینوں لے لیا۔ او پرنی، او مینوں فون کریندا نا، کدی کداں، تے ملویرا پھپھیرا والی ساڈی گل ہوندی اے۔ او مینوں آہندا اے، توں ایہدے چ ویکھیا کی ہائی؟ تینوں کیہڑی سیت کنجی؟ میں آکھیا، میں کی کراں ہاں، میرے ماں پیو نوں چٹی کنجی اے۔ اس آکھے، کیہڑے سکھ ویہندی پئی؟ اج میرے کول ہوویں آ نا، تے گڈیاں تے، تے کاراں تے، تے اس کوٹھیاں چ بیٹھی ہوویں آ، انہاں جھونپڑیاں چ نہ بیٹھی ہوویں آ۔ او اے وی نا قسمت ہوندی اے اپنی اپنی۔ تے دوئی گل، کئی شودے ہی نیں جیہڑے انہاں جھونپڑیاں چ وی کوئی نہیں بیٹھے۔ تے اونوں شودے نوں آہندا پیاں بھئی ایس ملیر نوں پرنیونا ہائی، پسند کریندا، تے توں میرے تے رشتہ کیوں گھلیا؟ مقدر بس ماڑے۔ مقدر ماڑے آ۔ ایہہ مقدر ساڈیاں تے پانی پھیر ہن گلاں اگوں نہ کر، اٹھی کپڑے دھو دے۔ کپڑے لے کے آونا ای نا برش، تے کپڑے دھو پڑے نی۔ اے مینوں دس، جدوں برش کے نہ نو تے اودوں سوانیاں نہ دھو لیندیاں؟ بھائی، میرے ہتھ سارے پیڑ کرے، ایدی ویکھیں تلیاں۔ میری تاں نانی دسیندی آ بھئی لسی نال وی دھو لیندیاں سے اسیں۔ میں خدا دا نام من۔ سواہ وچ گھتیندیاں تے او وی دھو پئی جاندے آ۔ تھوڑا جیہا باندر لنڈا کر، سواہ نال تے سواہ دوئی نال، پاہ نال نا بھانڈے دھوپدے ہن، کپڑے خدا دا واسطہ ای، کیویں نہ چوکا چھڈ میرا تے دھو دے، میں تاں ایہہ پا پا۔ او سواہ نال او کھار بنیندیاں ہن۔ وعلیکم السلام، سنا واجدو۔ ٹھیک ہو؟ آ جا بہو۔ ہائے۔ سوانی یار، ایویں کوئی منہ ٹھلڑا کر گئی۔ رس کے وگ گئی ہے تے آئے بھرجائی اک سوٹ ہے، اے تے دھو کے دے سٹے۔ لے، میرے دھوتے پئے نو، مینوں استری کر کے وی پویندی پئی ہے تے تیرے رہ گئے۔ نہیں، میرے گھر دی تے دھو دیندی آ، میرے کدی ملوٹے ویکھے نہیں؟ دو ترے سوٹ دھو کے گئی آ۔ او ہن میں پا لین تے ہن آ میں آکھیا بھئی چلو دھوا لواں بھرجائی۔ تے میرا بھرا، اے میں دھو چھڑیساں، توں رکھ چھوڑ۔ میں دھو کے انہاں نوں استری کر کے تے رکھ چھڑیساں، چا جاویں آ کے۔ دھو کے تے چا جاویں آ کے۔ وے، وے۔ وے ککھ نہ۔ میرے تے اتھوں دھوپدے نہیں تے ایہدے کپڑے ہال تیریاں بڑیاں لیاں پئی لینیاں، دھو دینیاں۔ دھو کے دے چھڑیساں، کی ہو گیا؟ اوئے اینوں دھو کے دیوے کیہدے گھر دی؟ نہیں۔ رسی ہوئی۔ او رسی ہوئی ہے تے لایا سا اونوں رسایا۔ یار، کل نوں تیری رس گئی۔ او بھائی، میری رس جاوے نا تے مینوں مڈھوں نہ دھو کے دیویں۔ واجو۔ توں تاں اگے چاہنا ہے۔ توں اگے چاہنا، مینوں پتہ ہے۔ توں لوکاں کول گلاں کریندا، میری سوانی دی اکھیاں بلیاں وکن۔ مینوں چنگی نہیں لگدی۔ توں تاں اگے رساون نوں کاہلا ہے۔ مینوں پتہ ہے تیرا سارا۔ اے میرے پاروں اے گلاں کریندا رہے بھائی نا۔ نجو نوں ایہو گل کیتی سی۔ تیرے رنگی ہوندی نا چھٹے قد دی، اے تاں کسے نہ کھاتے دی تے بےعزتی کر لیندی تے کم ہوندا کوئی۔ تیری تینوں چھڈ کے کیوں گئی ہے؟ او میں آپ گھلی ہے، آپ گھلی ہے۔ آپ گھلی ہے تاں میں نا بے کدی آٹا لے کے ودا کسے ہال تے کدی کپڑے چا کے ودا۔ چھڈے نا، توں پہلے مینوں اے دس، پرائیاں رناں دے اگوں میرے بہہ کے گلے کرینا، ایڈا چنگا ہوویں تاں اپنے چا کے دھو لے کر۔ میرے منہ تے میرے کو شام تک کرینا، کنڈو پچھے توں گلے کرینا۔ یقین کرنا، تیرا ہن پتہ لگا ہے تو طاہرہ سچی ہے۔ اے طاہرہ ہوندی نا، اس آکھیا کسے ہور دے گھر۔ طاہرہ خراب ہے، کسے ہور دے گھر۔ او شودی تاں تیرے ہال پرنی کے بجول ہو گئی۔ بجول کے شادی ہو گئی کہ لسی۔ او بجول ہو گئی۔ اگے نالوں دور سوائی ہے۔ ہاں، آ گئی سمجھ؟ ہاں۔ تے میری سوانی دا ناں نہ لویں۔ میں آپ جان بوجھ کے اونوں آکھیا بھئی اتھے رہو پیکیاں تے۔ او تاں میں چھڈ کے جاندی ہی نہ۔ صحیح ہے۔ ہاں وے، تے دھوون دے میں آ کپڑے، کی ہوندا پیا ای؟ میریاں واری تیرے ہتھاں تے پھلوے پئے نکلدے تے برش ہووے تے اوہدے بھج کے لپ لے۔ بیچارہ آ گیا، کیڈا چنگا ہے پیا، اپنی سوانی نال تے او وی چنگا ہے۔ تیرے ریت کوڑیاں والا سپ تاں نہیں ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او سوانیاں کسریاں نے، یقین کر پورے تھے، جینوں وی کیندا ایڈا پیار ہے نا انہاں دا آپس وچ۔ ساڈے گھر پیار کوئی نہیں ہے۔ ساڈے گھر ہی عذاب بنیا ہویا ہے۔ عذاب بنیا ہویا ہے۔ ہاں۔ کدی پیار دتا وی تاں پیار لون دا حقدار بننا ہے۔ ہن برش لے آواں پہلے۔ برش لے کے مڑ خفن اپنے وی دھوویں تے میرے وی دھوویں۔ تیرے دھوساں، تینوں خفن پویساں تے بعد چ اپنے دھو لیساں۔ اگ لگی۔ کتا بدھا ہوندا نے منہ دے وچ، 24 گھنٹے شروع ہوئے رہندے نے، ہوئے رہندے نے، ہوئے رہندے نے۔ سمجھ ہی کائنی انہاں نوں، قدر ہی کوئی نہیں اپنیاں رناں دی۔ پرائی پلیٹ چ اوویں لڈو وڈے نظر آندے نے، اپنے اگوں بھاویں برفیاں ہی پئیاں ہوون۔ خدا تانوں غرق کرے۔ چھڈیا پھلکا، میں تاں بھوک لگی بیٹھی ہے۔ میرے تاں اپنے سر نوں پیڑ چڑھی بیٹھی ہے۔ تہاڈے تاں ڈھڈ ہی نہیں کھلوندا، اگے موٹا ہوندا جانا، دو ٹائم نہ کھادی کر، ہک ٹائم کھادی کر، دھمی نال صرف۔ دھمی نے میں تاں ناشتہ ہی کوئی نہ کیتا تے کم تے گیا موں۔ ترے ترے ٹائم مینوں پکاونے پوندے، تو آہندے نہیں گنن پکاون ختم ہوندے ہن۔ دھمی دا کم تے گیا، کم کر کر کے تھک کے تے گھر آ وڑیا۔ صحت تے تیری مڑ وی نہیں گھٹی ہے۔ اوئے، میری ہڈی ہے جی، مینوں لگدا ہے تے نہیں لگدا تے میری کیہڑی غلطی ہے؟ ہڈی۔ توں جتنا وی کھا تے لگدا نہیں۔ موٹی مجھ۔ سونہہ لیلا، میری ملویر اک آ، انہاں مینوں آکھیا ملویر لے لا۔ میں آکھیا نہیں، میں ملویر نہیں لینی۔ میں نجو اے ملویر لے لونی آئی آ۔ نہیں، نہیں، نہیں۔ لے لونی آئی آ ملویر اس ٹائم۔ نہیں، میں او گل کردا پیا نا۔ او گل کردا پیا نا۔ آئے نا ہن سدھی لین تے۔ دویاں دی بہہ کے تعریفاں کریندے۔ تعریفاں نے۔ توں ویکھ، توں طاہرو نوں ویکھ، گھر والے نوں کپڑے دھو کے دیندی، پھلکے پکا کے دیندی۔ توں دوئی نوں ویکھ لا، نورو نوں۔ میں تینوں کتنی واری آکھیا، اس موٹی دا میرے سامنے ناں نہ لیا کر۔ کیوں؟ ہاں۔ سڑدی ہے نا، پتہ او کم کریندی، توں کردی کوئی نوں۔ ہاں۔ ہڈ حرام ہے توں۔ بہوں کم کریندی او۔ او انجے موٹی ہوئی پئی ہے، ویہلی بہہ بہہ کے موٹی ہوئی پئی ہے۔ اوندی تے میری ہڈی اکو جئی ہے، موڑے نہیں۔ ہڈی اکو جئی ہے۔ میرے سامنے بہہ کے اوہدے نال ہی نا۔ ہڈی اکو جئی ہے۔ ہن اوندی ہڈی لگن۔ تروٹی نہ آواں نہیں تاں۔ موت ہی نہیں تینوں پمدی، گڈی دے ٹھا کے مرے، تروٹی نہ آواں نہیں تاں۔ دوویاں دیاں رناں تاں اکھیں نہیں نکلدیاں۔ روٹی پکا کے دے چا۔ ہاں، روٹی پکا کے دے چا۔ روٹی پکا چا۔ ہن ولیندا ویکھ، ہن ولیندا ویکھ، میرے سامنے تعریف کریسیں دوئیاں رناں دی۔ آ بڑیاں بھیڑیاں نیں، گھر دی گل نہیں مندیاں۔ ہن ڈھیر دی پئی بیٹھی۔ جا تیرے نال تیرے پھلکے پکا کے دے۔ نہیں، او گھوڑی کیڈی ہے۔ گھوڑی کیڈی ہے۔ آ وا موٹی ہے۔ ہاں، کاچ۔ توں تاں پیا نا ساڈی دوویں ہکو جیہا ہے، ہیں؟ نہیں، توں تے میں ہکو جیہے، ویکھ کیڈے سوہنے لگدے پئے آں۔ کیڈے سوہنے لگدے پئے۔ اوئے لو، ودے آئے۔ کی حال ہے؟ پنے نہ آ گیا؟ نہیں، پنی ودا۔ پنی ودا؟ تینوں خیرات کس دے چھڈی ہے میرا بھرا؟ آئے نا، دوا، دو اک روٹیاں دا آٹا ہی، تے اے تاں گن کے پکا کے دے چا۔ آئی لو، آئی لو۔ پکا کے دے، نوکر بن۔ مینوں پکا کے نہیں پئی دیندی، تینوں اس کتھے پکا کے دینا؟ ہڈ حرام، سوانی میری بہوں چنگی، اوندے سر نوں پیڑ ہے۔ نہیں، اے دسو، بھئی میں تاں آہنا بھئی جیہڑی نجو ہے، بھئی او کسری ساریاں نالوں، ہتھاں دا کریندی، ڈھوراں دا بھج کے تیرے نال کریندی ودی ہوندی ہے۔ تے توں پیا آہنا او ہڈ حرام ہے۔ آ چولہے تے تاں بیچاری ہجے تک بیٹھی ہوندی، گردے دی آئی کھلوتی۔ اللہ دی سونہہ، توں نو جاندا۔ ہاں، کم کریندی ہے، کم کریندی۔ توں میرا گلہ کرنا ہے؟ نہیں، میں آکھیا بھئی سوانی بہوں کم کردی، بہوں کم کردی ہے سوانی۔ ہن چنگی نہیں لگی اوہدے منہ چوں تعریف تیرے۔ ڈھڈ وچ سول پندا بیٹھا سو۔ اے اس تعریف کیوں کیتی ہے میری سوانی دی؟ نہیں، مذاق توں علاوہ ہر ویلے تے تیرے نال گوہا میلدی ودی ہوندی، کدی تھاپیاں، کدی کترا گھتیندی ودی ہوندی، کدی پیویندی ودی ہوندی ہے۔ اینوں پتہ ہی کوئی نہیں ہے۔ بس مڑ، اے پتہ رولا کی ہے؟ اے پٹھا کم ہویا ہویا۔ بے قدریاں دے گھر ہے نا، توں کسے قدر والے گھر دے گھر ہوویں آ، تینوں پتہ لگے آ۔ ہاں، پتہ ہے، قدر۔ میری مت مری گئی جے میں آکھیا اے جھوٹا لونا ہے، جھوٹا۔ جاننا جے توں سوانی قدر کرنا ہے۔ بس۔ لڑ رس کے گئی اینوں۔ او رس کے مطلب ہے میں آپ جان کے رسایا اونوں۔ جان کے رسایا ہے۔ ایڈیاں گلاں سناون دی کوئی لوڑ، میں اتھوں ہوٹل توں کھا لیساں۔ آئے، بلکہ او سٹے ہتھ دو۔ ہلا بھالا توں رکھ چا پکائی۔ اوئے، توں ایہہ پکدیاں لے جا۔ پکا لینی آں۔ ویکھ، میرے ول تاں ہتھ بج گئے تیرے۔ ادھر پکا، سوانیاں ساریاں اکو جہیاں ہوندیاں۔ توں میری تعریف جنوں کریندا، توں میری تعریف کرے تاں میں تیرے کم کراں، توں میرے کم کرن دے باوجود ہی لوکاں دے اگوں میرا گلے چائی ودا ہوندا۔ تعریف کرن والی ہووے تے کراں تیری۔ نہیں، نہیں، میں آکھیا میں سوانی میرا بھرا اور دتی جا، تے میں اپنا ہی وچ گھت کے نا، تے پکا رکھساں، موڑے نوں گھلے۔ جے تسی لڑدے پئے ہو، ایہو اینوں پرات چ آ کے مارے، میرا آٹا ہی وٹی جاوے۔ ہلا جا، مڑ لے جا۔ میں لے جانا۔ آٹا وی آ وٹیندا ہے۔ روٹی لے آ باجے دے۔ روٹی پکا چا۔ اس سوانی روٹی نہیں پکا کے سائیں نوں دتی۔ اوہ آکھیا نورو بال، اوہدا سائیں ملوٹا ودوں۔ میری سوانی یار ویلے مینوں ستھرا وی رکھدی تے چنگی وی بہوں، میرے نال پیار وی بہوں کریندی۔ دھیانی میں تینوں چھڈ کے کوئی نہیں جانا۔ اے پرائی گاں دا ورنہ کی گوگل دی طرح پے نہ پئی، اپنی سوانی لے گئی۔ ہن پکا چا۔ ہوٹل توں آن کے ڈھک لا، میں کوئی نوں پکا کے دینی ہے، جاننا کہ میں پھوکنی ماراں سر اچ۔ تروٹی نہ آواں نہیں تاں۔ ہر ٹائم اے تے ڈھڈ نہیں بھریندا حرم گیٹ۔ تروٹی نہ آواں نہیں تاں۔ اے واجد کدی میرا گھر والا ہوندا نا، کیڈا پتلا سمارٹ جیہا۔ میرا وے جیویں ڈڈ پھوکی پئی ہوندی ہے۔ ہن گل تاں سن۔ کی ہے؟ گل تاں سن۔ میں کوئی گل نہیں۔ پہلے سن تاں لاؤ۔ گل تاں سن لا۔ ہاں۔ گل تاں سن لا۔ کول سونا وی ہووے نا، تے پتل نوں ویکھ کے دل کریندا وی او میرے کول پتل ہووے۔ گل تاں سن لا، گل۔ کی ہے؟ گل تاں سن لا۔ تے توں مینوں یاد کیتا پیکیاں تے؟ میں کوئی نی یاد کیتا تینوں۔ نہیں، سچی دس۔ میں کوئی نہیں یاد۔ اور میرے ال منہ۔ کوئی نہیں یاد کیتا؟ نہیں۔ ایویں اسی تے ہن راہ اوندے کول، پتلی کول، ہن میرے مگر کی لین آیا؟ نہیں، نہیں، اس میری اکھی تے پردہ پیا ہویا، ہن لہہ گیا۔ اج توں بعد تیرے نال لڑساں وی کوئی نہ، تینوں پیکے تے وی نہ۔ نک تے لگی ہوسی، نک تے، ہے نا؟ میں نک تے کائیں مارنی آ؟ ہاں، نک تے لگی ہوسی۔ کائیں مارنی آ نک تے؟ ہاں، دس کی؟ میں ایہہ ویکھیا ہے، میں اج توں بعد تینوں پیکیاں تے کوئی نہیں جاون دیونا۔ جاون دیونا نا، میں تیرے نال جاونا، اکو رات رہیا تے گھر آ گیا، ٹھیک نہیں؟ کیوں، وجہ؟ اے سیانا بن گیا۔ کاں سیانا بنائے؟ بس حالات سیانا بنا سٹیا۔ میں پہلے توں کول ہوندی آ نا، تے میں آہندا بھئی دوئیاں چنگیاں۔ تینوں میں سچ گل دساں۔ اچھا۔ توں مینوں کدی ملوٹیاں رکھیا؟ نہیں۔ ہیں؟ میرا نہ وی دل ہویا، توں اینے کپڑے لاہویں نا، دوئے پا لا، ستھرے پا لا۔ ترلو دی سوانی جیہڑی ہے، اپنا منہ چمکائی ودی ہوندی ہے، نتھلیاں ٹھمکائی ودی ہوندی، کریماں لائی ودی ہوندی ہے، اوہدا سائیں کیڈا ملوٹا ودا ہوندا ہے۔ تے او میں نا کپڑے لے کے گیا ماہ نور آل دھواون کان۔ اوندے ال کیوں لے گیا کپڑے؟ میں مڑ کیویں دھوواں آپ، میں تے ول کیوں اوندے ال؟ آپ دھو لویں ہا، اوندے ال کیوں لے گیا؟ تے مینوں کوئی ول سکھایا ہی کپڑے دھوان دا؟ اچھا، مڑ کی ہویا؟ مڑ اگاں میں گیوم نا، تے اوہدا جیہڑا سائیں آ نا، او کھپے پیا تے پٹے پیا، پیا آکھے، توں نہ کپڑے کدی ستھرے مینوں پوائن۔ آؤ تہراں ویکھ لا، واجد دے گھر والی ہر ویلے اپنے سائیں نوں سنبھائی رکھدی ہے۔ اس وقت میں سوچیا، میں کہ میری سوانی دی پرائے بندے تعریف کردے ہن تے میں ہر ویلے نکو ہی کیتی رکھدا۔ میں جا کے کپڑے دتے، اس آکھیا، او میرا بھرا، آئے ویکھ، کدی مینوں ستھریاں کپڑیاں چ ویکھیا ہی؟ میں آکھیا، نہیں۔ تے اس آکھیا، اس دھوتے ہی کدی نہیں۔ تے میرے کپڑے اونج اس نپ لئے، اس آکھیا، تینوں میں دھو دینی آں۔ پر میں مڑ؟ مڑ اوہدا سائیں اوہدے نال لڑن لگ گیا۔ اچھا۔ اس آکھیا، میرے کیوں نوں پئی دھوندی؟ اوہدے دھوندی پئی ہے۔ میں مڑ ذہن وچ ایہہ سوچیا، میں آکھیا، پرایا مرداں تے اکھ رکھدی ہے، ایہہ سوانی چنگی نہیں۔ میری سوانی جیہڑی نا، اوہ بہت چنگی ہے، میرے نال نال رہندی۔ میں کپڑے چا کے دھوبی چ دتے۔ تے مڑ دھو دتے اس تے؟ نہیں، کوئی نہ دھو دتے۔ اوندے مگر جو مینوں گھلیا او، مڑ اوندے اس نک تے لگی نا، چنگی نک تے لگی۔ ایہہ نک تے لگن ہوندی؟ ہاں۔ اچھا۔ تے ہن میں کوئی نہیں آونا۔ نہیں۔ میں کوئی نہیں آونا۔ ہن توں سر نوں رکھ۔ گل تے سن۔ ہاں۔ مڑ میں نجو ول گیا۔ پرسوں راتی بھکھ لگ پئی، دند کیڑ وٹ کے پیا رہیوم۔ ساجرے اٹھیوم، اتھوں ریڑھی توں چاول کھا لئے۔ پیشی مڑ بھکھ لگ کھلوتی، گھروں آٹا کڈھیا، پرات ہی گھتیا۔ میں آکھیا، نجو دوروں جو وکھیندا ہے، بھئی آ ڈھوراں دا بھج کے کریندی ودی ہوندی ہے، ڈھوراں نوں پیویندی ہے۔ میں آکھیا، اے ستھری سلکھنی ہونی ہے، چلھے والی ہونی۔ اس کول گیوم تے اوہدا سائیں پیا پٹے، مزمل او۔ او پیا آکھے، تیرے نالوں تاں تیرو کسری آ، جیہڑی اپنے سائیں نوں کھوا کے تے گھلدی ہے نا، دھمی دا گیا ہویا آ، دیگے رٹ کے آیا تے روٹی کوئی نہ پکی پئی۔ میں پرات رکھی، میں کہیا، پہلے دو روٹیاں تے پکا دے۔ اوہدے سائیں آکھیا، میں بھکھا بیٹھا۔ اس وی نک تے ماری۔ جدوں ہبدوں نک تے لگی آن، تو میرے ال بھجا لگا ہے۔ اے انج نک تے لگدی؟ ہاں جی، کہ مار کے وکھاواں ہن؟ نہیں، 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 نہیں۔ اج توں بعد نہ۔ تیرے سر تے ہتھ رکھ لواں کہ نہیں چنگا ہوندا؟ سر تے ہتھ رکھوں؟ ہاں۔ شرم تینوں آندی پئی۔ ایہدا کی ہوندا ہے؟ رکھ لا، رکھ لا مڑ۔ اے سر تے ہتھ رکھ کے سونہہ چاواں؟ رکھ، رکھ، اے لے۔ نہیں، نہیں، ابا سچ رکھدا، دھیاں بھیناں دے سر تے ہتھ۔ نہیں، نہیں، سر تے ہتھ نہیں، موڈھے تے رکھ لواں۔ توں ہتھ نہ رکھ، توں مینوں گل دس۔ کوڑی سونہہ چاواں تیری۔ نہیں، توں نہ سونہہ میری چا، جیہڑی توں پتلی ہو جاسیں، میں اس توں پیا آہنا۔ ہن بھائی موٹی کسری، او لسی تے کوئی نہیں پئی آندی آ، اوہدا سائیں پیا آندا آ مزمل ای۔ دو دن کم چا کرے نا ٹک کے، تریے دن ڈاکٹر نوں سدنا پوندا ہے۔ میں آکھیا، میری سوانی چنگی ہے، ایویں اسی دوئیاں دی سوانی نوں بتر بتر کے ویہنے آں۔ اج توں بعد چاہندا کی ہے توں مینوں؟ کوئی ویہندا تے نہیں پیا۔ بالاں دسنا تے کوئی نہیں۔ کیوں؟ اللہ دے ناں تے۔ آ جا گھر، میں سونہہ والی گل، کسے سوانی دی تعریف کراں یا دل وچ اے سوچاں، بھئی جیہڑا نا آؤ کدی ہوندی نا میرے شرط معافی دینی آ۔ دے سہی، شرط جیہڑی مرضی منوا لے۔ میرے پیر پھڑ۔ کس توں شکر کیتے؟ بھئی میری سوانی منی پئی۔ نہیں۔ ہور کی؟ کوئی نہیں منی جی۔ اک وار مڑ پھڑ، مینوں یقین نہیں آندا پیا۔ شے ہے کی نہ؟ پیر۔ گناہ ڈھیندے ای؟ نہیں ڈھیندا۔ در، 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 در۔ چل آ جا۔ خیر ہے نا، خیر ہے نا؟ اے کون آئے؟ کوئی ہے، کوئی تے مڑ کی ہے؟ چلو۔ آ جا۔ لگے، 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 لگے۔ بس لگے کرو۔ اے اچھا پتہ کی؟ اے دھر دھر بھلا کیوں ہوندی؟ ہاں۔ اے میرا اندر والا ضمیر دھر دھر کردے۔ ہیں؟ ہاں، سوانی دے پیر نہیں نا نپنے چاہیدے۔ اچھا، ایندا مطلب ہے کہ توں مینوں اندروں دھر دھر کرینا؟ او نہیں، میں اپنے آپ نوں کیتی ہے یار، دھر دھر۔ ٹھیک ہے، او ٹریا۔ السلام علیکم۔ میں بھائی جی اپنی سوانی جیہڑی ہے نا، منا کے آ گیا۔ اور جینوئن گل ہے تلو، اج دی سٹوری کناں نوں محسوس ہوسی بھئی کیویں جی بور جی، لیکن کیونکہ سٹوری دا مقصد ہے بھئی اگلیاں دے ذہن تے کوئی چیز نقش ہو جاوے، انہاں نوں کجھ نہ کجھ حاصل ہووے۔ ایہہ جینوئن گل ہے۔ ہاں، بالکل۔ عورتاں نوں جتنا اچھا مرد ملسی، اوہ اگلے دا بھیڑ آ کے آکھسن، آئے چنگا، آئے کدی ڈھی جاندا نا۔ تے موٹی سوانی ہوسی، تے لسی لئی ودے ہوساں، لسی نوں ویندے ودے ہوساں، آئے سمارٹ ہے، ایہہ کسری، بھاویں اوہ بخار نال یا ٹی بی the ماری ہوئی ہوسی۔ ہاں، اپنی پتلی سوانی ہوسی، تے دوئی دی موٹی نوں ویکھ کے آکھساں، کدی آئے گھر ہوندی نا، بھاویں اوہنوں شوگر دا مرض ہووے۔ ہاں۔ ایہہ جینوئن گل ہے۔ صحیح گل ہے۔ سیانے وڈکے آہندے ہن، پرائی گاں دا ہوانا وڈا لگدا ہے۔ اوہدی وجہ کی، جو تہاڈی قسمت وچ ہے نا، تے مرد تے اتنا بھکھا ہوندا ہے بھئی 50 سوانیاں بیٹھی ہوون، خوبصورت لڑکی ہوون، تے انہاں نوں اکھیوے، جیہڑی دل لئی اوہ لے لا، تلو۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑی دل لئی اوہ لے لا۔ تے اوہ مڑ وی لے لیسی چن کے، 50 دے وچ چن کے لیسی، تے مہینے بعد اوہنوں ایں لگسی بھئی جیہڑی پچھلیاں 49 ہن نا، اوہ اس نال ڈھیر سوہنیاں۔ بس لیسی اتھوں تائیں ہے تے اتھوں تائیں ہے۔ اچھا بھائی، ویڈیو تساں ویکھی ہے، ویڈیو دی چس آئی ہے، نہیں آئی؟ اک تاں کمنٹاں ہی دسنا ہے۔ دوئے نمبر تے یار، میں ہر ویڈیو چ آہندا نا، آخر تے وی مہربانی کیتی کرو، لائک کیتا کرو، تے جیہڑے نویں ویور ہن، اوہ تسی سبسکرائب کیتے کرو۔ اچھا۔ تے نالے ہک گل میری رہ گئی ہے، تے میں تہانوں اگے وی دسیا ہے بھائی جان، شادی the function ہووے، مہندی the function ہووے، تے جے کسے نوں روون دا ول نہ ہوندا ہووے تے بے شک فوتگیاں تے آ کے روسی وی سہی۔ تے سانوں سدیا کرو یار۔ فوتگیاں تے آ کے روسی وی سہی۔ تے اسی جیہڑے فیناں دے ناں لینے آں نا، خاص طور تے فارنر دے، اسی اس توں لینے آں بھئی سب توں قیمتی جیہڑی چیز ہوندی ہے نا، اوہ ہوندا انہاں کول ٹائم، جیہڑا اوہ سانوں دیندے نے۔ ملک محمد اشرف صاحب، ملک محمد اشرف صاحب، خوشاب چ انہاں دا تعلق ہے تے ریاست نیویارک چ ہوندے نے۔ بھائی خضر عامر صاحب، thank you, bundle of thanks. اور بھائی منشا صاحب، محمد اشرف سکھیرا صاحب، عامر رانجھا صاحب دبئی والے۔ بول لا۔ ساڈے وی ڈھیر سارے فین ہن پئے دبئی چ ہن، عراق، بھائی مشتاق صاحب امریکہ چوں، بھائی صداقت صاحب یو کے چوں، تے بھائی طاہر احمد شاہ صاحب، کتنے ہی ساڈے فین ہن جنہاں ذکر کردے آں، مہوش قریشی، بحریرہ فاطمہ، احسن اقبال اور سلمان مغل سئیں، جتنے بھی ہیں، انتظار حسین بلوچ صاحب، لسٹ بہت لمبی ہے۔ چنیوٹی گرل، کتنے ہی لوگ ہیں جیہڑے سانوں کمنٹس کردے ہن۔ تے یار، لوگ ویسے وی فون کر کے آہندے ہن، ساڈا ناں لویا ہے، ساڈے ذہن توں لہہ جاندے ناں۔ بس سانوں اوہو ہی ناں یاد رہندا ہے جیہڑا اسی کمنٹس پڑھے ہوئے۔ کامی ملک امداد حسین کراچی چوں ساڈے نال موجود ہوندے نے اور ساڈے تقریباً بڑے پرانے فین ہن۔ اور محمد اقبال بھٹی صاحب گوجرانوالے چوں ساڈے، اوہ وی بڑے پرانے فین ہن۔ تے بنڈل آف thanks جی، بڑی مہربانی۔ مڑ گل کردا پیاں بھئی بھائی تلو جیہڑے نا، اوہ فنکشن بہت اچھی طرح تہاڈے فنکشناں دی خوشی نوں دوبالا کرسن۔ سیلیبریٹنگ کرو ساڈے نال، تلو ٹی وی نال۔ نالے 6 تاریخ نوں میں حافظ آباد آ رہیا ہاں۔ ہاں، 6 تاریخ نوں حافظ آباد آ رہے ہیں۔ پاکستان زندہ باد۔